او وقت آ گیا ابراہیم علیہ السلام اللہ دا حکم آ گیا اے ابراہیم میرے راستے تے اپنے اسماعیل بیٹے نو قربان کر دے اس نو ذبح کر دے اس کی گردن تے چھری چڑھا دے ذبح کر دے اور چاہیدہ دے ابراہیم وکھرے وکھرے سوال کر دے یا اللہ 100 سال میری عمر ہو گئی ہے 90 سال میری بیوی کی عمر ہو گئی ہے اور اے عمر جدے وچ عام روٹین دے مطابق اولاد پیدا نہیں ہوندی یا اللہ اگر کرم کیتے مہربانی کیتیاں اس بڑھاپے دی عمر دے اندر اگر میں اولاد دیتیاں تے یا اللہ میری قربانی کیوں پیا منگدا شاہدہ سے یہ سوال کر دے لیکن ابراہیم نے سوال نہیں کیتا گل دہرایا نہیں بار بار پوچھا نہیں بس خواب آئے تیاری شروع کر دی تیاری